حضرت ابو بکر صدیق دی بیٹی حضرت عائشہ ام المومنین مومنہ دی ماں او حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نکاح دے وچ سن۔ حضرت ابو بکر صدیق حضور دے سورے بھی لگ دے سن، بیٹی دتی سی حضرت عائشہ، تو میرے نبی کریم حضرت عائشہ نے بڑی محبت کرتے سن، بڑی ہی محبت کرتے سن۔ ایک مرتبہ نا حضور بیٹھے تے حضرت عائشہ بیٹھے تے گلاں دے وچ حضور نے فرمایا عائشہ منگ کی منگنا ہوا اج منگ جو دل کر دے منگ لے۔ حضرت عائشہ کہنے لگی یا رسول اللہ میں اپنے ابا جان کو نہ پوچھا ہوا کہ حضور کو میں کی منگا، اج حضور نے مینوں کیا منگ؟ تے حضور مسکرا پہ فرمایا جاؤ عائشہ اپنے والد کو پوچھو۔ تے حضرت عائشہ اپنے والد کو آئیاں تے کہنے لگی ابا جان حضور نے مینوں اے کیا ہے کہ عائشہ منگ اج کی منگنا ہے، جو منگنا تینوں دواں گا۔ تے حضرت ابوبکر صدیق کہنے لگے کہ عائشہ حضور کو جا کے کہہ کہ یا رسول اللہ اگر تسی کچھ دینا ہے نا تے معراج دی رات جیڑی رب دے نال تہاڈیاں راز یا گلاں ہوئیاں سن نا انہاں دے وچ ایک گل دس دو بس۔ دیکھو نا حضور نے فرمایا سی آ کے صحابہ رب دے نال جس معراج تو واپس آئے حضور نے فرمایا صحابہ رب دے نال میریاں کچھ ایسیاں گلاں نے جڑیاں رب تے میرے تو علاوہ کوئی نہیں جاندا۔ تے حضرت ابوبکر کی صدیق کہندے جاؤ عائشہ ہے کم۔ حضرت عائشہ آئی حضور دے کول عرض کیتی یا رسول اللہ اگر تسی کچھ دینا ہے نا تے رب دیاں تے تہاڈیاں معراج تے جڑیاں راز دیاں گلاں سن نا انہاں چوں ایک گل دس دو۔ حضور مسکرا کے فرمایا صدیق دا انتخاب ہے فقیر انتخاب ہے۔ حضور نے فرمایا عائشہ پھر سن جڑے میرے تے رب دے راز گلاں سن انہاں دے وچ ایک گل کہ رب فرماندا ہے اگر کوئی ٹوٹا دل جوڑ دے گا، کوئی بندہ ٹوٹا ہویا دل جوڑ دے گا تو رب انہوں جنت عطا کر دے گا، رب جنت عطا کر دے گا۔ کوئی ٹوٹا دل کسی نہ جوڑ دے گا، دکھی دل جوڑ دے گا۔ حضرت عائشہ نے آیا آ کے حضرت ابوبکر صدیق کو دسیا ابا جان حضور نے فرمایا، حضرت ابوبکر صدیق دی اکھاں چ آنسو آ گئے، رو لگ گئے۔ فرمایا ابا جان یہ تو بڑی خوشی دی گل ہے تسی رو لگ گئے ہو۔ فرمایا بیٹی ایدہ دوسرا رخ نہیں دیکھ رہی، اگر کوئی ٹوٹا دل جوڑے تے انہوں جنت ملتی ہے تے کوئی دل انہوں ہی توڑ دے تو ادا کی حال ہوئے گا، کوئی انسان دا اگر دل ہی توڑ دے گا تو ادا کی حال ہوئے گا۔ تے حضرت محترم